السلام علیکم کارٹور ولوگ کا خوش آمدید امید ہے کہ آپ خیریت سے ہوں گے آئیے ہیں کارٹور منڈی میں بکروں کے ریٹ معلوم کرتے ہیں السلام علیکم یہ لے لا کتنے دے بھرا یہ لے لا کتنے دے 40,000 دے السلام علیکم بھرا یہ لے لا کتنے دے 15,000 دے خیر کتنے دے دسو 13,000 تے یہ 13,000 دے لے لیں السلام علیکم بھرا یہ دمبا کتنے دے لاکھ روپے دے یہ دمبا 1,00,000 روپے دے السلام علیکم یہ لیلا کتنے دے بھرا 45,000 دے یہ 45,000 دے لے لے السلام علیکم چورا ریٹ دا کتر پنجل از درو کم دیا سر شلو درو کم اچھا دا دا دیر لسا اچھا دیر لسا السلام علیکم اے بکری کتنے دی لالا 40,000 دی کیری نسل دی راجن پور دی السلام علیکم چاچا لیلا کتنے دے لیلا جوڑی 55,000 اے جوڑی 55,000 روپے دی بکری ہے تے بکرا ہے السلام علیکم وعلیکم السلام یہ بکری کتنے دی ہے 25,000 25,000 دی ہے 25,000 دی بکری ہے اے کتنے دی ہے 25,000 نہیں بہت شکریہ
अगर वीडियो पसंद आए तो जरूर लाइक और शेयर जरूर करें, बड़ी मेहरबानी, खुदा हाफिज़।